لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ عرض کر دینے مازاغ دینے نوالیا اللہ رب العالمین پہ فرما دے سونیا، ارشاد فرما دے سونیا او تک تہاڈی نیکی رب دی بارگاہ وچ قابل قبول نہیں ہوئے گی۔ سونیا ادو تک نیکی رب دی بارگاہ وچ پسند نہیں ہوئے گی۔ فرمایا جبریل کدوں تک پسند نہیں ہوئے گی؟ عرض کیتی سونیا ادو تک اللہ دا حکم ہے، ادو تک نیکی رب دی بارگاہ وچ پسند نہیں ہوئے گی جدو تک ساریاں تو پیاری چیز رب دی راہ تے قربان نہ کر دے۔ سب تو زیادہ پیاری جڑی چیز ہے او اللہ دے راہ تے قربان نہ کر دے۔ اے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر حضرت جبرائیل علیہ السلام آیات قرآنی لے کے آئے۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے غلاموں اکٹھیاں کر کے آیات قرآنی سنائی۔ فرمایا غلاموں اللہ رب العالمین دا حکم آ گیا ہے، سونیا ارشاد فرماؤ۔ فرمایا غلاموں اللہ فرما دے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم فرمایا ہے غلاموں اللہ فرما رہا ہے ادو تک نیکی کامل درجے تک نہیں پہنچے گی جدو تک سب تو پیاری چیز رب دے راہ تے خرچ نہ کر دیتی۔ ادو تک کامل درجے تک نیکی، اعلیٰ درجے تک نیکی، عظیم قسم دا ثواب، اعلیٰ قسم دا ثواب، عظیم قسم دا درجہ نہیں ملے گا۔ کدوں نہیں ملے گا؟ جب تک جڑی سب تو پیاری چیز ہے، جڑی سب تو پیاری چیز ہے، جڑی سب تو چنگی لگ دیئے اور رب دے راہ تے خرچ نہ کرے ادو تک تیری نیکی اعلیٰ درجے تک نہیں۔ اللہ دا حکم آ گیا، میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا غلاموں رب دا حکم آ گیا ہے۔ عرض کیتی سونیا جی حکم، سر متھے سونیا لبیک، سونیا حکم بجا فرما رہے جے دلوں بجانوں مننیاں۔ چند لمحے گزرے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ حضور دی بارگاہ حاضر ہو گئے۔ حضور دی اس حدیث پاک نو راوی روایت کرنے والے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے آپ فرماتے ہیں میں خود کول موجود سا تے حضور دی بارگاہ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ مدینے دے رہائشی سن۔ اے حضور دی بارگاہ حاضر ہو گئے۔ سونیا میں سنیا اللہ دا حکم آیا ہے، اے کامیاب زندگی ہے۔ میں کی عرض کیتا ہے اے کامیاب زندگی، اے کامیابی دا سرٹیفکیٹ میرا رب عطا کرنے والا۔ اسی آنے نا کامیابی لب جائے، کامیابی لب جائے، کامیاب ہو جائیے، بلے بلے ہو جائے، شابہ شابہ ہو جائے، نا کامیابی تھی ادو لبے گی جدو اللہ دے دسے ہوئے حکم دے مطابق زندگی بسر کی تھی، حضور دے فرمان دے مطابق زندگی بسر کی تھی، پھر کامیابی لبے گی، پھر سرٹیفکیٹ کامیابی دا رب عطا فرمائے گا، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ پھر رب آکھے گا میں انہاں تے راضی ہاں تے بندے میرے تے راضی نہیں۔ اسی کامیابی لبنے عیسائیاں دے نقش قدم تے چل کے کسے محفل تے جا کے کسے شادی تے جا کے تسی یہ اعلان کر کے ویکھ لو کہ جی ادھے بازو والے ساڑیاں بہناں ماواں بچیاں کپڑے نہ پان، سوال نہیں پیدا ہوندا تانوں شادی چ وڑن دے وے۔ اور مولوی کتوں دکیا نو سی سو اعلیٰ یعوذ باللہ تعالیٰ، دکیا نو سی سوچ نہیں، اے فرمان مصطفیٰ والی سوچ ہے۔ بے پردہ عورت جتھے مرضی لگی پھرے کوئی پرواہ نہیں، اے حضور نے درست نہیں دیتا۔ تے کامیابی پھر اسی لبنے ہاں، اسی کامیابی لبنے ہاں عورتوں دے سر تو دوپٹے لہا کے ادھا لباس پوا کے کامیابی لبنے، ترقی یافتہ لوگوں شامل ہونا چاہنے ہیں۔
اے ترقی یافتہ لوگ نہیں، اے تے ذلیل ترین لوگ نے، ترقی یافتہ وہ لوگ نے جنہاں نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دے نقش قدم تے زندگی بسر کی تھی۔ او ترقی یافتہ لوگ نے جنہاں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دے نقش قدم تے زندگی بسر کی تھی۔ او کامیاب اور ترقی یافتہ لوگوں نے جنہاں ام المومنین حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے نقش قدم تے زندگی بسر کی تھی۔ اے دقیانوسی سوچ نہیں، یہ نظام مصطفیٰ والی سوچ ہے، یہ نظام مصطفیٰ والی سوچ ہے۔ رب کائنات سانو اپنے گھراں دے پردے دا خیال کرن دی توفیق عطا فرمائے۔ عرض کیتی سونیا حضرت ابو طلحہ انصاری حضور دی بارگاہ چ حاضر ہوئے، سونیا رب دا پیغام آیا ہے، سونیا رب دا پیغام آیا، فرمایا ہاں ابو طلحہ جی حضور اللہ دا پیغام آیا ہے کہ اللہ دی راہ وچ او شے خرچ کرو جیڑی تانوں سب تو زیادہ پیاری ہے، جیڑی تانوں سب تو، لیکن اسی کی کرنے ہیں، ناراض تے نہیں ہوندے، اسی کی کرنے ہیں جدو اللہ دے راہ تے دین دی واری آئے نے سب تو چھوٹا نوٹ کیڑا ہے؟ میں اپنی بھی نہ، میں بھی تہاڈے نال ہاں، میں وینا یار 10 والا لب جائے تے اللہ دے نا تے آگے نو دے دیو، 20 والا لب جائے دے دیو، کیونکہ اساں دنیا تے بھروسہ تے اسباب تے کیتی بیٹھے ہیں، رب دی رحمت تے بھروسہ کر کے تے ویکھ۔ عرض کیتی آقا میں سنیا رب دا پیغام آ گیا ہے کہ اللہ دے راہ تے او چیز پسند ہے جیڑی سب تو زیادہ پیاری وے۔ فرمایا ہاں ابو طلحہ، اے میرے غلام ٹھیک سنیا ہی۔ تو حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ بہت سارے باغات دے مالک سن، مدینہ طیبہ دے اندر دیگر باغات دے مالک سن۔ ایک باغ جڑا سی نا مسجد نبوی دے بالکل قریب سی، مسجد نبوی شریف دے بالکل سامنے سی، مسجد نبوی شریف ایک نماز پڑھیے تے 50,000 نماز دا ثواب ہے، اس مسجد دا نام لیا ہے۔ مسجداں ساریاں مسجداں نے، وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، ساریاں مسجداں اللہ دا گھر نے، لیکن او میرے آقا دی مسجد ہے، او مسجد میرے آقا دی مسجد ہے۔ ایک نماز پڑھیے تے 50,000 نماز دا ثواب ملدا ہے، تے جے نبی دی مسجد وچ ایک نماز پڑھیے تے 50,000 نماز دا ثواب ہے، تے نبی نال نسبت قائم کر لئیے، رب کنا درجہ دے گا۔ مسجد نبوی شریف دے بالکل سامنے باغ سی حضرت ابو طلحہ دا، تے نا سی برہا، برہ بھی کہندے نے لوگ، اردو لکھن والے لوگاں نے دا نام برہ بھی لکھا، لیکن برہا اس باغ دا نام سی۔ تے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نو باغ بڑا ہی پیارا سی، او باغ بڑا ہی پیارا سی، سارے باغاں وچوں بہتا پسند تے بہتا پیارا تے بہتا قیمتی وہی باغ سی۔ تو عرض کی حضور کدی کدے سیر و سیاحت واسطے، سیر و تفریح واسطے حضور کدے کدے اس باغ میں تشریف لے جاندے۔ اس باغ دا پانی بڑا میٹھا سی تے بڑا ٹھنڈا ترین پانی سی، حضور باغ دی سیر کردے، نالے پانی نوش فرماندے، نالے چند لمحیاں تو بعد آندے باغ ویکھ کے حضور خوش ہوندے۔ کیا حضور دے صحابہ دی عظمت کہ کوئی بھی کام کرنا ہے تے پہلے حضور کو پوچھنا سونیا اے کریے، نہیں سمجھ آئی؟ جو بھی کام کرنا ہے نا حضور دی بارگاہ سونیا تسی کرو، مال ساڈا ہے تے کرو خرچ، جتھے تساں چنگا سمجھ دیو اتھے خرچ کرو۔ اسی اپنی مرضی نہ کر رہے ہیں، اسی کدی علماء نوں نہیں پوچھیا، علماء نوں نہیں پوچھتے کیڑی جگہ تے خرچ کریے، مسجد دے دئیے یا مسجد لا دئیے یا جیڑی جگہ تے بھی، اساں کدی مشورہ نہیں کیتا، اساں اپنی مرضی، کیونکہ اسی آپ خود مفتی ہاں، آپ بڑے اسی چودھری ہاں، سارے معاملات ساڑے وچ نے، لیکن کاش کہ حضور دے صحابہ والی یہ عادت اپنائی جاوے۔ جو بھی اسی عمل کریے اللہ جنی بھی توفیق دے، جنہ بھی مال دے۔ کئی دوستوں تو میں الحمدللہ بہت زیادہ خوش ہاں کہ انہوں نے 100 روپیہ بھی اگر دینا ہوئے تو پہلے اس فقیر کو پوچھ لیندے نے جی 100 روپیہ دینا ہے کیویں دئیے تے کتھے دئیے۔ تو
اے بھی اگر بندہ عمل کرے تو صحابہ دی سنت ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، وہ باغ حضور نو بھی بڑا پسند سی۔ حضرت ابو طلحہ انصاری حضور دی بارگاہ وچ آ گئے، عرض کی سونے رب دا پیغام آیا کہ ادو تک کامل نیکی نہیں مل سکتی، کامل درجے تک نیکی نہیں پہنچ سکتی جب تک اللہ دی راہ سب تو پیاری چیز قربان نہ کریے۔ عرض کی سونے اے باغ مینوں سب تو زیادہ پیارا ہے، اے باغ سب تو مینوں زیادہ پیارا وے۔ آقا میں تہاڈی خدمت وچ رکھنا جتھے مرضی خرچ کر دیو، میں تہاڈی خدمت وچ پیش کر دیتا ہے۔ سونے اے باغ میں تہاڈی خدمت وچ پیش کر دیتا ہے، رب دی راہ تے جتھے تسی چاہو اوتھے خرچ فرما دیو۔ تو میرے آقا کی فرمایا، اے جملے حدیث پاک دے سن کے سینے چ محفوظ کر لینا تے اللہ تعالیٰ دے تے عمل دی توفیق دے دے وے، پھر نہ کوئی ہمسایہ بھکھا سوے گا، نہ کوئی ساڈا عزیز بھکھا سوے گا، نہ کوئی ساڈا گوانڈی بھکھا سوے گا، نہ کوئی مسکین بھکھا سوے گا، نہ کوئی یتیم بھکھا سوے گا۔ اور پھر ساڈے مسلمان سب آپس دے اندر برابر ہون گے۔ اے گلاں سٹیج تے ویسے کرن والیاں نہیں ہوندیاں، مائک تے یا ممبر تے بیٹھ کے کرن والیاں نہیں ہوندیاں۔ کسے غیر مسلم عیسائی نو ویکھ لو، بندہ انہاں نہ رل جے، اعوذ باللہ، ایسا ممکن نہیں کہ کوئی مسلمان عیسائی ہوئے، لیکن کوئی اگر نہ چاہندے ہویا بھی کسی ہور غلاظت دی وجہ تو او دین او اختیار کر لوے نا، وہ سارے عیسائی انہوں پرموٹ کر کے انہوں سٹینڈ کر کے اپنے نال برابر کر دیں، وہ دے ہر معاملات وچ او دا خیال کر دیں۔ قادیانی ویکھ لو، الحمدللہ فقیر دی کافی ریسرچ ہے قادیانیاں دے بارے، بندہ نواں اللہ محفوظ فرمائے، اللہ محفوظ فرمائے، اللہ محفوظ فرمائے، حضور دا صدقہ اس پاسے جان تو کوئی بندہ اگر جاندہ ہے تو انہوں پورا سٹینڈ کر دینے، اپنے برابر شامل کر دینے ہر معاملات وچ۔ ایک مسلمان ہے جیڑا آندہ ایدی بھی کھولاں، او دی بھی کھولاں، او دی بھی کھولاں، میں اگے نکل جاں سارے تو پتہ لگے چودھری آ رہے ہیں، یہ ساڑھے کمزوری ہے۔ اگر کوئی غیر مسلم عیسائی، میں اپنے علاقے دی تے گل نہیں کردا، غیر دوسرے علاقے اکثر ہے، اگر کوئی غیر مسلم آ جاوے سوال کر دے جی میں اسلام قبول کیتا ہے، میرے نال تعاون کیتا جائے، اسی نو کو دے تو دور جانے، منگن دا بہانہ بنایا ہے نے۔ لیکن یاد رکھنا حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ نے عرض کیتی، سونے باغ مینوں سب تو زیادہ عزیز ہے، میں تہاڈی خدمت چ پیش کرنا۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ابو طلحہ لبیک یا رسول اللہ، حکم ہوئے، فرمایا قریب، عرض کی تھی سونے غلام حاضر ہے، فرمایا تیرے عزیز جڑا جڑا غریب ہے، جڑا جڑا تیرا عزیز رشتہ دار غریب ہے انہوں بلا کے لایا۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ، حضور دی سیرت طیبہ ویکھ، میرے نبی فرمایا ابو طلحہ جننے تیرے چاچے دے پتر، تائے دے پتر، رشتہ دار قریبی جڑے غریب نے، انہاں سارے انہوں بلا کے لے آیا۔ حضرت ابو طلحہ دوڑے دوڑے گئے، سب نو پیغام دے کے بلا کے لے آئے۔ حضرت ابو طلحہ عرض کرتے نے، سونیاں اے باغ بھی تو ہاڑے حوالے، میرے عزیز بھی تو ہاڑی خدمت وچ حاضر نے۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے ابو طلحہ میں تیرا باغ تیرے عزیز و اقربا وچ تقسیم کر دیتا ہے، میں تیرا باغ جڑا تو رب دی راہ تے خرچ کرنا چاہنا ہے، اے میں تیرے عزیز و اقربا رشتہ داراں وچ تقسیم کر دیتا ہے۔ عرض کیتی سونیاں جویں تہانوں پسند ہے اویں فرماؤ، میں تے تہاڈی خدمت وچ پیش کر دیتا ہے، ہن مینوں کوئی غرض و غائز نہیں، ایک کوئی غرض ہے رب راضی ہو جائے، اس دا رسول راضی ہو جائے، ایک کوئی غرض ہے رب راضی ہو جائے تے رب دا رسول راضی ہو جائے۔ فرمایا ابو طلحہ
جا تیرا باغ تیرے عزیز و اقربا نوں میں دے چھڑے آئی۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، حضرت ابو طلحہ انصاری مدینے دے رہائشی نے آپ دے عزیز و اقربا نوں جدوں باغ ملیا، حضور دی بارگاہ وچوں انعام ملیا تے نالے جاندے نے نالے واپس حضور وال ویندے نے۔ ابو طلحہ پوچھدے نے اے میرے چاچے دے پترو، تائے دے پترو، مسیرو ملمیرو، جننے بھی رشتہ دار قریبی نے، نالے باغ لئی جاندے ہو مڑ مڑ حضور دے در وال کی ویندے ہو؟ تے میرا وجد کہندا ہے حضور دے اس غلام حضرت ابو طلحہ دے عزیزاں نے اے ہوئی کیا ہوئے گا کہ جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں ہے، جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں ہے، جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری۔ اسی ذرا انجا اکھ بند کر کے ایتھے نظر ماریے کیڑا گناہ ساڑے وچ نہیں، اکھ بند کر کے سینے تے دل دی تختی تے ویکھ کیڑا گناہ ساڑے کھاتے وچ نہیں لکھیا۔ پھر صورت انسانہ والی، رزق رب دیندے پیا، بارشاں رب کردے پیا، کرم رب فرما رہے ہوئے، سب کچھ رب عطا فرما رہے تے پھر ایک کہنا اوکھا تے کوئی نہیں، جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں ہے، جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں ہے۔ یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں۔ یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی۔ پہلیاں قوماں جڑا گناہ کر دیاں سی، سویرے کسے دے دروازے تے لکھے ہوندا سی، کسے دی پیشانی تے او دا عمل لکھے ہوندا سی، لوگاں وچ رسوا ہوندا سی، ذلیل و خوار ہوندا سی۔ اے میرے نبی دا کرم ہے، حضور دا امتی جتنا بھی گناہگار ہوئے، سیاکار ہوئے، نہ تے متھے تے گناہ تحریر ہوئے گا، نہ دروازے تے تحریر ہوئے گا، نہ صورت بدلے گی۔ یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی۔ 100 پچھے 2.5 روپے زکاة اسی نہیں دیں دے، زمیندار جڑے عشر اسی نہیں دیں دے، صدقہ اسی نہیں دیں دے، خیرات اسی نہیں کر دے، ہمسائے دا خیال اسی نہیں کر دے، یتیمہ دا خیال اسی نہیں کیتا، غربا دا خیال کدے نہیں کیتا۔ یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں۔ یہ تو کرم ہے ان کا ورنہ، یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت چرر کی تی سونے آئے باغ میں نو سب تو زیادہ پیارا ہوئے۔ حضور اتھے کھلیائیں ابو طلحہ دے عزیز و اقربانو بلا کے تو باغ تقسیم کر دیتا۔ اے وہ لوگ نے جنہ دے بارے رب کائنات نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا میں انہاں لوکاں تے راضی ہوں جنہاں نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی
سیرت طیبہ اور حیات طیبہ نو لمحہ با لمحہ حضور دے نقش قدم تے چلن دی کوشش کیتی نا، اللہ فرمایا میں راضی ہاں۔ اللہ فرمایا میں تے جنہ مال بچا بچا رکھے نا، سلطان العارفین نے انہاں دے بارے بڑی اوکھی دی گل کیتی۔ میرے آقا کریم علیہ السلام دی خدمت دے اندر حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو بھی ایک بڑا ہی اعلیٰ نسل دا تیز رفتار گھوڑا آپ دے کول موجود سی، بڑا خوبصورت، سارے مال تے سارے سواریاں تے ساریاں چیزاں نالوں او گھوڑا آپ نو زیادہ پسند سی۔ حضور دا اے فرمان سنیا تے اللہ دا قرآن سنیا، اسی بھی قرآن سننے ہاں، قرآن سنن تو بعد اسی نے مولوی صاحب کو ہاتھ ہولا رکھو، کو گنجائش کڈو۔ پچھلے دنوں دے وچ نا میرے کو ایک بی بی آ گئی، میری جی نو قسم چک بیٹھی، نو میری جھوٹھی قسم چک بیٹھی ہے، او دا کوئی حال دسو۔ میں کہا اے حال ہے، جدو میں حال دسیا نا تے کہندی یہ تو بڑا اوکھا ہے، یہ تو نہیں ہو سکتا۔ تو میں کہا پھر یہ کفارہ قیامت نو ادا کرنا پائے گا، تے قیامت نو پلا کی کفارہ ہے وہ بھی دس دیتا۔ کہندی جی کوئی ہاتھ ہولا نہیں ہو سکتا۔ تو میں کہا پہلے نو نو کوئی سمجھا لینا سی، نو نو پہلے سمجھا لینا سی نا بھی ایڈی وڈی حد تک نہ جاوے، ہن شریعت دا قانون ہے۔ وہ میرے کو گئی، میں تے اپنے آپ کو کدی مفتی تے علامہ شامہ نہیں سمجھیا، تہاڈی محبت ہے تساں پیار کر دیو، جو بھی کہہ چھڑو ٹھیک ہے سبحان اللہ۔ وہ گئی قصور مفتی عبداللہ صاحب دے مدرسے، اتوں فتویٰ لے کے آئی، کسی اور مفتی صاحب کول گئی اتوں فتویٰ لے کے آئی، لاہور کسی کلیا چنگی تے اتوں فتویٰ لے کے 5-6 فتوے لے کے پھر میرے کو آ گئی۔ آندھی جویں تسی آکھے سارے مولویاں دی صلاح ایکو ہی تہاڈی، سارے مولویاں دی صلاح تہاڈی ایکو ہی ہے، سارے اوویں ہی آندے نے۔ میں کہا میں تے تینوں کرائے پہاڑے تو بغیر ہی آکھیا سی ایتھے بہ کے حل کر لا تے جا، تیرا اللہ تعالیٰ تینوں معاف فرمائے، اگوں تو توبہ کر لیں۔ لیکن اسی لبنے گنجائش، کی لبنے گنجائش۔ میں کئی دفعہ عرض کر چکیا، ساری شادی تے اسی کدی خیال نہیں کیتا ٹولاں والے نوں کنے دینے پے، اور منگن والے نوں کتنے جڑے مراسی آندے نے وہ نقلاں کرنا انہوں نے کنے دینے آ۔ ساری جگہ تے سانوں کتے بھی خرچہ یاد نہیں آندا، جدوں آئے گی نا حق مہر دی واری، ادوں مولوی صاحب شریعتی رکھ لو، ادوں مولوی صاحب شریعتی حق مہر رکھ دیو، لکھ دیو۔ عموماً نکاحاں تے میری بحث بھی مباحثہ بھی ہو جاتا ہے اس بات تے کہ اگر شریعت نو یاد رکھنا ہے، فرمان مصطفیٰ نو یاد رکھنا ہے، جدوں تو دن طے کیتے نے ادوں تو لگ کے شادی دے نکاح دن آخری تک حضور دی شریعت نو سامنے رکھ، ایدا نہ ہے سیرت مصطفیٰ تے عمل کرنا۔ تے جدوں پھس جاوے دین دی واری آوے کولو 10-20 ہزار یا بچی 50 ہزار منگ نہ لوے، ادوں جی شریعت ہی ادوں شریعت دا سہارا لے لینا ہے۔ تے گل تے تاں ہے نا دن طے کرن تو پہلے فرمان مصطفیٰ سن تے فرمان مصطفیٰ دے مطابق دن رکھ، حضور دے فرمان دے مطابق نکاح کر، حضور دے فرمان دے مطابق ولیمہ کر، تے حضور دے فرمان دے مطابق ساری شادی دے دن طے کر، او لنگا دن سارے، پھر تو کمیں شریعتی حق میں رکھ لو تے گل چنگی لگ دی ہے۔ ساریاں جگہ تے شیطان دے آکھے لگے جدوں دین دی واری آوے ادوں شریعتی حق میں رکھ دو، پھر گل کوئی پھب دی رب دی، پھر گل کوئی پھب دی۔ مال بڑا سی، گھوڑا بڑا سونا سی، حارث زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ لیا کے تے حضور دی بارگاہ چ پیش کر دیتا۔ عرض کیتی سونے رب دا قرآن آ گیا ہے، تہاڈا فرمان سنے بھی ہر شے تو جڑی ود کے چنگی شے نا وہ رب دے راہ تے خرچ کرو۔ سونے گھوڑا مینوں بڑا ہی عزیز ہے، لو میں تہاڈی خدمت چ رکھ دیتا، اے گھوڑا میں تہاڈی خدمت چ پیش کر دیتا، اللہ دے راہ جتھے مرضی دے دیو۔ تو میرے نبی کی فرمایا، اور محبت نہ بولو سبحان اللہ، تے اگلی گل پھر سناواں۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اسامہ جی یا رسول اللہ حکم ہوئے، فرمایا اسامہ قریبا، اسامہ قریبا، حضرت اسامہ میرے نبی دے غلام قریب آ گئے۔
میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے او زید بن حارثہ دا دتا ہویا گھوڑا اسامہ بن زید نو دے دیتا. فرمایا اسامہ لے لے تو جنگ دے اندر بڑا دلیرانہ جہاد کرنا ہے, تینو اچھی سواری دی ضرورت ہے, لے تینو دے دیتی. میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے رخ انور وال ویندے نے, نالے عرض کردے نے سونیا اے تے رب دی راہ تے دتی ہے. اسامہ زید بن حارثہ نے اللہ دے راہ تے خرچ کرنے واسطے عطا دیتا ہے. میرے نبی فرمایا تو جدو رب دی رضا واسطے میدان جہاد وچ جہاد کرے گا, اس سواری تے سوار ہو کے کفار نال جنگ کرے گا, اے بھی رب دا ہی رستہ ہے, اے بھی رب دا ہی دسیا ہویا رستہ وے. حضرت اس زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ اعلیٰ ترین سب تو زیادہ پسندیدہ گھوڑا میرے نبی دی بارگاہ وچ پیش کیتا. حضرت ابو طلحہ انصاری نے اعلیٰ ترین باغ میرے نبی دی خدمت وچ پیش کیتا. ایڈے ایڈی اعلیٰ چیزاں جڑیاں سب تو زیادہ پسند سن او حضور دی بارگاہ چ رب دی رضا واسطے خرچ کی دیاں. کیا اے حضور دے صحابہ دا ہی عمل ہونا چاہیے سی, ساڈا نہیں ہونا چاہیے؟ بولو تے صحیح یار, اساں حضور دے امتی ہیں نا, ساڈا بھی یہی عمل ہونا چاہیے, ساڈا بھی یہی عمل ہونا چاہیے کہ رب کائنات جڑی سب تو زیادہ اعلیٰ ترین چیز سانو عطا کیتی نا, کدی اے نیت اے سودا رب دی ذات نال کر کے تو ویکھ, یا اللہ سب تو چنگی شے ہے میں تیرے راہ تے خرچ کیتی. سانو اس گل تے یقین ہے اگر 4 کلو گھیو لاواں گے تے 30 روپے کلو پیچھے بچاواں گے تے 4 کلو وکے گا نا 120 روپے پرافٹ آ جائے گی. اے دے تے ساڈا بھروسہ ہے اور اعتبار ہے. تے رب دا قرآن ہے 10 دنیا تے 70 آخرت, 10 دنیا تے اے دے تے ساڈا اعتقاد نہیں نا, یعنی کیویں ہو سکتا ہے, رب کر سکتا ہے. ایک مثال دینا قرآن پاک چوں, اے مسجد اگر کوئی بندہ کہے کہ 2 4 5 10 چڑیاں آون تے چڑیاں اینوں کینکراں مار کے ٹھا جان, ٹہ سکدی؟ ٹہ جی, عقل نہیں ماندی, عقل نہیں ماندی. ہزاراں دا لشکر ہوئے, ہاتھیاں تے سوار ہون لوگ, بیت اللہ نو ٹھان واسطے آون, بیت اللہ نو گران واسطے آون, اللہ کوئی فوج نہیں کلی, رب کوئی فوج نہیں کلی. تو او ابرا جڑا سی نا بادشاہ, حضرت حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دادا جان دے نا اونٹ انہیں قبضے چ کر لے. انہیں کہا یہ مکے دا متولی ہے بیت اللہ دا, اے دے اونٹ پھڑو تے آپ ہی ساڑھے کھل آئے گا. تے آپ جدو اونٹ انہیں پھڑ لے نا تے آپ گئے فرمایا اے اونٹ دے دے بھی میرے اونٹ چھڑ دے. اس آخیا میں تے کچھ ہور سوچدا پیا سا, تو کوئی ہور گل کرے گا تے تو اپنے اونٹاں دی گل کرنا ہے. آپ فرمایا میں اونٹاں دا مالک ہاں, میں اونٹاں دا مالک ہاں, میں اونٹاں دی گل کرنی ہے. کعبے دا مالک رب ہے, کعبے دا مالک رب ہے, وہ تیرے نال آپے نبڑ لے گا. میرے اونٹ میرے نال واپس کر. اٹھ لے کے آپ واپس آ گئے نا, انہیں چڑھائی کی اونٹاں ہاتھیاں تے سوار کر کے لوگ, تے ہاتھی وڈے وڈے بھی انہوں کعبے نو گرا دیو معاذ اللہ. اللہ فرمایا ایڈیاں ایڈیاں چڑیاں کتنیاں, الم تر کیف فعل ربک باصحاب الفیل. اللہ نے کلیا چڑیاں نو, کنہاں نو کلیا, جیڑا کم ساڈی عقل نہ منے رب او کر سکدا ہے, جیڑا ساڈا کدی سوچ بھی نہ ہوئے رب او کم کر سکدا ہے. اللہ کلیاں چڑیاں, کی کلیاں؟ اللہ دا قرآن گواہ ہے. جی قرآن سن کے بھی تسی سبحان اللہ نہ آکھو تے ادو وقت سوکھا اور میرے کول گل ہی کوئی نہیں, پھر میرے کول فارمولہ ہی کوئی نہیں سبحان اللہ خواون دا. اللہ نے کلیاں چڑیاں, کی کلیاں؟ تے چڑی ایک چونج وچ پتھر, 2 پنجیاں چ پتھر, 3 پتھر لے کے چڑیاں آ گئیاں. تے جدو چڑی آئی نا انہیں پتھر جیڑا چڑی دے پنجے چ کڈا کو پتھر آئے گا, کلو دا آ جائے گا, 2 کلو دا, 3 کلو دا, پاؤ دا,
جیڑی آپ ادھی چٹاکی دی وہ پا دا پتھر چک لے گی، چٹاکی دا چک لے گی، تولا ماسا کنکر ہی ہونے نے، کی ہونا ہے کنکر، وہ کنکر لے کے آئی تے چڑی آئی نا جدو اس ابرا دے فوجیاں تے ہاتھیاں تے سواریاں تے جن نے چونج والا پتھر سٹیا نا ہاتھی تے وہ ہاتھی انج ہو گیا جی میں جانور وگالی کٹ کے باہر نہیں سٹدا، یہ جی حالت ہوگی تے جے پنجے والا کنکر سٹیا نا کسے ہاتھی تے او دی بھی حالت انج ہو گئی، دوسرے پنجے والا سٹیا تے او دی بھی حالت انج ہو گئی۔ عقل منن وچ گل نہیں آندی، رب کروا سکدا ہے، جے رب دے راہ تے دئیے گل عقل نہیں تسلیم کر دی 10 دنیا تے 70 آخرت رب دے گا تے رب دا وعدہ میں عطا کرنا، رب دا وعدہ میں عطا کرنا۔ میاں صاحب دی زبان میں سمجھا دیں تھانوں، میاں صاحب فرماتے نے مالاں والے کدی سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندا، مالاں والے کدے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے، رب دے راہ تے ونڈن والے ایتھے اوتھے کنگال نہیں ہوندے، رب دے راہ تے دیون والے ایتھے اوتھے ایتھے اوتھے ایتھے دنیا تے اوتھے آخرت وچ قبر وچ ساریاں منزلاں وچ رب دی راہ تے دیون والے ایتھے اوتھے کنگال نہیں ہوندے۔ اللہ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، جنہیں میرے نبی زندگی بسر کی تھی کامیابی لبنی تینج کر میرے نبی کریم دے غلاموں، اللہ فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، اللہ دسیا جی میں میرے نبی نے دسیا ہے طریقہ ایویں کرو، کیویں جڑا بھی چاہتا ہے چنگا مال ہے، جڑا بھی چاہتا ہے چنگی سواری، جو بھی اللہ نے آلہ تے عرفہ دیتا ہے میرے راہ تے خرچ کرو، او میرے راہ تے خرچ کرو۔ رب دا وعدہ ہے 10 دنیا، بولو بولو 10 دنیا تے اے دیتے ساڑا بھروسہ نہیں، 100 دی شے لیا کے 110 دی ویچ کے بھروسہ رکھنے نا نا، اے بھی رکھتے او بھی، اے بھی میرے نبی دی سنت ہے، او اللہ دا قرآن ہے، جائز مناسب پرافٹ حاصل کرنا میرے نبی دی سنت ہے، ممانت نہیں، پر ادھر اللہ دا قرآن ہے، ایک دیو تے 10 دنیا تے 70 آخرت وچ، دیون مال خریدن جنت، دیون مال خریدن جنت تے بخت بلند جنہاں دے